اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ الانعام، رکوع 18 دا نچوڑ۔ اس رکوع وچ دسیا گیا ہے بھئی یہودیاں اتے انہاں دی شرارتاں پاروں کچھ حلال چیزاں حرام کر دتیاں گئیاں۔ مشرکاں دا قول بیان کیتا گیا ہے بھئی اگر اللہ چاہندا تے اسیں شرک نہ کردے تے نہ ہی اپنے آپ کسے شے نوں حرام قرار دے سکدے۔ جواب دتا گیا، اللہ نے انسان نوں نیکی تے برائی دا اختیار دتا ہے۔ ہر نیکی یا برائی دا اذن اوہو ہی دیندا ہے، پر بھیڑے کماں وچ اوہدا اذن ہوندا ہے، رضا نہیں ہوندی۔ دلیل دیو بھئی اللہ نے کتھے تہانوں حکم دتا ہے کہ شرک کرو؟ ہاں، شرک توں روکن دا بار بار حکم دتا گیا۔